بابا جی، اجازتاں۔ لوکی مینوں طعنا دیندے، ایہدے اندر باہر پلیتی۔ جھوٹا عاشق بن بن پیندا، ایہنے کدے نماز نہ نیتی۔ نہ کدی سجدہ کردیاں ویکھیا، نہ وڑیا ای کدے مسیتی۔ اعظم قسم نماز والے دی، میں تاں کدے قضا نہ کیتی۔ سجناں نال پیار نہ کریے، کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، نہیں تے پہلوں ہی پیار نہ کریے۔ واہ، کیا بات ہے۔ کدی وی سارے سجن اکو جیہے نہیں ہوندے، کیونکہ جھوٹاں جیہڑیاں بڑیاں تریاں پھردیاں، سجن کوئی ہوندا۔ تے میری سرکار فرماندے نیں، اک ملدے پر دلوں نہ ملدے، پئے نت ملاون سینے۔ وکھریاں ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے یار کمینے۔ باجے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اپنا خون بہاون، او جتھے یار دے وگن پسینے۔ میں ایہہ گل آہنا ہوناں کہ اک وار یار بناؤ، بنا کے اک وار اوہدے نال لڑو ضرور۔ اگر تے اوہ پاسے ہو کے برائی کرے تے فیر لڑیا ہی رہن دیو۔ تے جے فیر وی پاسے ہو کے آکھے نا کہ یار ایہہ سلیم بندہ چنگا، فیر اللہ جاندا اوہدے پیریں پے کے منا لا، کچھ وی نہیں گھٹدا۔ فیر اوہدا در نہ چھڈ۔ میری سرکار فرماندے نیں، نہ چھڈ، نہ چھڈ یار دا بوہا، بھاویں لکھ واری درکاریں۔ یار ولوں مکھ موڑیا جنہاں، اوہ عشق دی بازی ہارے۔ تے اوہ نہ ہووے عشق دی بیڑی ڈب جاوے ادھ وچکارے۔ اعظم جس تے سوہنا راضی، اوہ لگدا ای پار کنارے۔ آہ جیہڑے چھلڑ نیں نا، جدوں کسے کول آ جاندے نیں نا چار کو، اوہ اپنی اوقات ہی بھل جاندا، کیونکہ چنگے ماڑے دن تے اللہ پاک دے آ نا، جنہوں وی دے دیوے۔ کئی زندگی دے وچ کئی اچائیاں، کئی کچھ ہوندا ہے، لیکن بندے نوں اوقات نہیں بھلنی چاہیدی۔ ایہہ جدوں آندی آ یا ڈھائی کو دن جدوں جوانی دے آندے، اودوں آہندا میرے پاس ٹھیک ہو گیا، اودوں آہندا میرے ورگا ہے ہی کوئی نہیں۔ تو میری سرکار فرماندے بھئی تیرا ککھ وی نہیں ہے۔ کی آہندے نیں؟ نہ ایہہ مال خزانے تیرے، نہ حسن جوانی تیری۔ جس دا مال اسے ہی لے جانا، تینوں ایویں ہی حرص ودھیری۔ پرائی شے دا مان کی کرنا، جیہڑی نہ تیری نہ میری۔ اعظم سب کجھ چھڈ چھڈا کے، اوئے اساں جا وڑنا ای وچ ڈھیری۔ بابا جی، ہن بس کر جو، اینے میں کی کرنے۔ کی حقیقت اس دنیا دی، ایہہ جھوٹا سب افسانہ۔ جس تے ایڈا مر مر جاویں، ایہہ سارا ہی مال بیگانہ۔ واہ جی۔ دنیا داری پھری خواری، ایہہ دنیا بندی خانہ۔ آدم جے چھٹکارا چاہویں، اوئے بن جا مست دیوانہ۔ ویکھن واسطے ساریاں دیاں، ویر بس ہن۔ اللہ جانا بڑے ہو گئے۔ اوہ ویکھن واسطے ساریاں دیاں اکھاں اکو جیہیاں نیں، لیکن ایہہ اکھ کسے کامل مرشد نال لگ جاوے، اوس اکھ دی گل ای ہور اے۔ تو میری سرکار فرماؤندے نیں، ویکھن نوں سب اکھیاں والے، پر اوہ ہتھ نہ آون اکھیاں۔ جیہڑیاں نت اڈیک ماہی دے، نت مینہ برساون اکھیاں۔ جد وی ویکھن یار نوں ویکھن، کتے جھات نہ پاون اکھیاں۔ آدم ویکھ دکان اجہی، جتھوں مل جاون اوہ اکھیاں۔ کیونکہ عاشق دا کم اے سڑنا مرنا، معشوق بے پرواہ ہوندا اے۔ بابا جی بس کر دیو، اللہ جاندا فیر مینوں آپ نوں نہیں مزہ آؤندا۔ بس ٹھیک ہو گیا۔ بے پرواہ محبوباں دے سارے ناز اٹھاون اکھیاں۔ دل تے بھار پوے جس ویلے، اودوں بھار ونڈاون اکھیاں۔ جد وی کسے دا یار نہ منے، اودوں یار مناون اکھیاں۔ آدم دل جدوں دید نوں ترسے، اودوں دید کراون اکھیاں۔ واہ جی واہ۔ جے لگ جان اکھیاں نال اکھیاں، کدی فیر نہ آون اکھیاں۔ لنگھ جاون لاہوت توں اگے، بڑی دور پہنچاون اکھیاں۔ ٹھنڈیاں کر دیون دوزخ نوں، جے نیر وگاون اکھیاں۔ آدم اوہی اکھیاں والے، اوہ جیہڑے رب نال لاون اکھیاں۔ ایہہ لاؤنیاں تے سوکھیاں، پر توڑ بڑیاں اوکھیاں چڑھدیاں۔ تیرے اجے مکے نہیں۔ کیونکہ مرشد اک ای ہوندا اے۔ جدوں سر دے دتا نا، فیر جو مرضی کر، فیر توں پچھانہہ جان چھڈواویں وی تے تیری نہیں چھٹنی۔ تو میری سرکار فرماؤندے نیں، آپے ای لاون، آپے ای روون، آپے مڑ پچھتاون اکھیاں۔ چھوٹے پچھے ہو جاؤ۔ اپنے آپ نوں آپ پھساون، آپے جان چھڈاون اکھیاں۔ آپے آپ جنت جاون، آپے ای دوزخ جاون اکھیاں۔ آدم اپنیاں بے پروائیاں، اوہ متھے دل دے لاون اکھیاں۔ میں اک شعر پڑھ تے بیٹھا تے پنجاب سپیشل والا ساڈا ویر آ، اوہ ریکارڈنگ ہن وی کرن ڈیا۔ ایہنے ٹک ٹاک تے چڑھا دتا، لیکن لوکاں نے جنی کسے دے وچ عقل سی، کسے نے چنگے بنے لا لیا، کسے نے بھیڑے بنے لا لیا۔ تو میری سرکار فرماؤندے نیں، نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نہیں پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ آدم ہس ہس ٹال نہ سانوں، اوئے اساں پیتیاں باہر نہیں جانا۔ کیونکہ ساری گل عشق دی آ۔ عشق دے وچ بڑا کجھ۔ بابے بلھے شاہ سرکار نے گھنگرو بالے سن، سید ہو گئے۔ تے عشق دی گل آ تے میری سرکار فرماؤندے نیں، توں کی جانے سار عشق دی، نہ توں عشق دے ویہڑے وڑیوں۔ نہ تیری اکھ لگی کدھرے، نہ توں عشق دی اگ وچ سڑیوں۔ نہ توں کیتا یار نوں راضی، نہ توں عشق دی سولی چڑھیو۔ اعظم علم تے پا نہ پڑھیو، توں ایویں ای وقت نوں پھڑیو۔ کئی واری مر مر کے ڈٹھا، 100 وار بچے طوفانوں۔ بس جی، اگے وی تساں بڑے دتے آ، تہاڈے ولوں سارے ای آ۔ بس ٹھیک اے۔ ہیلو، کیہڑا شعر؟ عشق دی گل کرنی اے؟ 100 واری مر مر۔ توں کئی واری مر مر کے ڈٹھا، 100 وار بچے طوفانوں۔ کوئی نہ سمجھیا دکھڑا دل دا تے نہ پچھیا ای کسے زبانوں۔ اودوں یاد کرے گی دنیا جدوں ٹر گئے اس جہانوں۔ اعظم فیر نی واپس آؤنا، جیہڑا نکلیا ای تیر کمانوں۔ کربلا دے دن گزرن ڈہے نیں تے اوہناں دے حوالے دے نال چند شعر تے میری حاضری فیر مکمل۔ ہے کدھرے دربار جیہا۔ جس دی مثل مثال نہ کوئی، اوہ تاں اکو ای ذات شبیر اے۔ حسب و نسب و ارفع اعلیٰ، اساں منیا ای جگ دا پیر اے۔ سیرت ساری پاک نبی دی اتے متھیوں بدر منیر اے۔ اعظم شکل حسین سخی دی، نری حیدر دی تصویر اے۔ تن دن دے تریائے بیٹھے ہویاں سب دیاں خشک زباناں، فیر وی ودھ ودھ جاناں دتیاں اوہناں غازیاں شیر جواناں۔ کپڑے نال صاف کر۔ بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹھا، اوہ وچ کربل دے میداناں۔ اک اک کر کے ٹر گئے سارے، ہن آئی حسین دی واری۔ بھین آکھے میں صدقے ویرا، میری جان تیرے توں واری۔ چھیتی آویں، دیر نہ لاویں، پچھے کلی بھین وچاری۔ اعظم پھڑ کے واگ گھوڑے دی، کھڑی زینب کردی زاری۔ نواں لباس پہنا کے زینب کیتا ہتھیں ودعا بھائی۔ کی جانے اس فیر نہیں آؤنا، کھڑی سر تے آن جدائی۔ کی دساں میں درد زینب دا، جیہدی لٹ گئی خدائی۔ اعظم کمب گیا عرش خدا دا، او جدوں لاش حسین دی آئی۔ بے دل ہو انج گھوڑیوں ڈگا، جیویں ڈگ پیا ورق قرآنوں۔ بے ادبی دی اوڑک ہو گئی، اک کوک اٹھی اسمانوں۔ اج جنازہ مہر وفا دا اٹھ چلیا ای اس جہانوں۔ اعظم صبر حسین دا ویکھیں، نہیں کیتی ہائے زبانوں۔ زینب آکھے آ جا ویرا، ہائے اوئے۔ زینب آکھے آ جا ویرا، مینوں تیرا پیار ستاؤندا۔ جے توں چھڈ جانا سی مینوں، میرے نال پیار نہ پاؤندا۔ کی دساں تے کیویں دساں، میرا دسدیاں جی گھبراؤندا۔ اعظم جدوں سکینہ آ کے میرا بابل کیوں نہیں آؤندا؟ تے کربل دا میدان ڈراؤنا، اتوں گھپ ہنیری رہنے۔ لاشاں نظر پئیاں ہر پاسے، وچ لاش امام حسین۔ اک بی بی اس لاش دے اتے بیٹھی رو رو کردی وینے۔ اعظم درد غماں دی ماری، اوہ تاں سخی حسین دی بھین اے۔ بابا ہن بہہ جا، میں پڑھنوں ہٹ جانا ای۔ توں گھڑی مڑی بھج کے کاپی لے کے آ جانا توں۔ عشق تے ہو گیا کہ ہن ایہہ عشق پیا آ۔ تو میری سرکار فرماؤندے نیں، میری پھرکی جیہڑی پھردی پھردی وچ رہ گئی۔ کربل دا میدان ڈراؤنا، اتوں گھپ ہنیری رہنے۔ لاشاں نظر پیاں ہر پاسے، وچ لاش امام حسین۔ اک بی بی اس لاش دے اتے بیٹھی رو رو کردی وینے۔ اعظم درد غماں دی ماری، اوہ تاں سخی حسین دی بھین اے۔ پر کیوں نہ پاک نبی دی جائی لوک رووے تے کرلاوے۔ جس دا باغ سارے دا سارا اج اجڑیا نظری آوے۔ غم اولاد سہیا نہیں جاندا، نہ کسے نوں رب وکھاوے۔ اعظم ایڈا سیم نہ کوئی، اس دکھوں رب بچاوے۔ مٹی وچ شہزادے رل گئے۔ کربلا دا میدان لگا سی، شہادتاں ہو گئیاں۔ حضرت امام حسین سرکار کلے بیٹھے نیں تے جعفر دیو آ گیا۔ آن کے آکھیا کہ سخی لجپال، اک واری مینوں حکم دے، آہ نہرِ فرات، اللہ نے مینوں اینی کو طاقت دتی اے کہ میں نہرِ فرات ایتھے لیا سکدا۔ تے سرکار فرماؤن لگے، بیلیا تیرے حوالے۔ جدوں اوہ جان لگے نا، تھوڑی دور گئے تے آواز دتی، آکھیا، جعفر میری گل سن۔ جدوں واپس آئے نا، آکھیا کہ کی؟ آکھیا کہ اللہ نے مینوں اینی طاقت دتی آ کہ میں نہرِ فرات لیا سکدا۔ اللہ پاک نے مینوں اینی طاقت دتی اے کہ میں حوضِ کوثر لیا سکدا۔ لیکن بیلیا، ایہہ تے اساں پہلوں ایہہ منیاں، قبول کیتیاں، ساڈے واسطے ایہہ کیہڑی گل آ؟ تو میری سرکار فرماؤندے نیں، مٹی وچ شہزادے رل گئے، ویکھ کم قضا قدر دے۔ اج اوہناں دا یار نہ کوئی، جیہڑے دردی نوع بشر دے۔ نانے دے اسلام دی خاطر پئے سر قربانی کردے۔ اعظم گھٹ پانی نوں ترسن، جیہڑے مالک حوض کوثر دے۔ جس گھر وچ اولاد نہ ہووے، اوتھے کھان نوں آؤن دواراں۔ اللہ پاک جنہاں دی اولاد نہیں ہے، اوہناں نوں سوہنی اولاد دے، کیونکہ ایہناں توں بغیر حال کوئی نہیں گا۔ میری سرکار فرماؤندے نیں، جس گھر وچ اولاد نہ ہووے، اوتھے کھان نوں آؤن دواراں۔ ہوون لکھ سامان خوشی دے، نہیں او پتراں باجھ بہاراں۔ دے کے جان خریدن لوکی، جے وکدے ہون بازاراں۔ اعظم کون سنے رب باجھوں، او بھاویں کریے جتن ہزاراں۔ گرمی بڑی آ، آخری میرا شعر آ۔ جی، بسم اللہ۔ میرے نال رل کے آمین آکھو، اللہ پاک اپنے گھر دی، اپنے محبوب دے در دی حاضری نصیب فرمائے۔ میں جیہڑی سطر پڑھاں گا، تسی مگروں آمین آکھو یار، اللہ جانے کہ کیہڑا وقت اے، قبولیت دی گھڑی۔ بابے وارث شاہ دا شعر وی برکی صاحب سناؤنا، ایہہ عالم ایسے واسطے کھڑا اے۔ یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، اوہ سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، ایہنوں یار دی دید کرا دے۔ میں سید وارث شاہ دا کلام پڑھاں گا۔ سویر نوں ایہہ گل نہیں آکھنی کہ یار ایہہ تے کتاب چ ہی نہیں ہیگا، لیکن اصل کتاب دے وچ ہووے گا شعر۔ کیونکہ آہ قصور والے جیہڑے نیں، بڑے گنیے بندے نیں بھائی ایہہ، اسیں ماڑے آں۔ ایہہ ڈاڈھے نیں، اسیں ماڑے آں۔ اچھا، بہہ کے پڑھو۔ فیر ایہدا مقصد تیرا وچ حصہ آ۔ بہہ کے پڑھو، بہہ کے۔ بسم اللہ جی، بسم اللہ۔ اللہ پاک تینوں یاراں کرے، بس ہن ٹھیک۔ مہربانی۔ بس۔ ہیر نے جدوں رانجھے نوں ویکھیا تے ویہندیاں ہی پیار ہو گیا۔ اوہ کیہڑی ہیر تے کیہڑا رانجھا۔ کئی آہندے نیں بھئی کڑی منڈے دی گل سی، لیکن سید وارث شاہ رحمت اللہ علیہ فرماؤندے نیں کہ وارث شاہ دا بولنا بھیت اندر۔ عام بندے دی تے گل اوہنے بھا رحمت فیر وی نہیں کیتی۔ اوہنے آکھیا دانشمند نوں کہو، جے دانشمند ہے تے غور کرے۔ فیر ایہہ نہیں بھئی سویرے آکھن ہیر بڈھی سی کہ بندہ سی، پتہ ہی نہ لگے۔ نہیں۔ ایہہ ہے شاہ جی۔ کرو، کرو ملک صاحب۔ نہیں، میں آہندا جے بس کر جا۔ نہیں ملک صاحب۔ ہیر نے جدوں رانجھے نوں ویکھیا نا، تے ویہندے پیار ہو گیا، کیہڑی ہیر تے کیہڑا رانجھا۔ اللہ پاک نے جدوں آدم علیہ السلام دی تخلیق کیتی ہے، ڈھانچہ تیار کیتا، تے ہیر کون سی؟ روح سی۔ اوہنوں آکھیا ایہدے وچ، رانجھے دے وچ، رانجھا جدوں تیار ہو گیا، آکھیا اس رانجھے دے وچ داخل ہو۔ بابا جی گستاخی معاف۔ ہن جدوں وچ وڑی نا تے اندر نھیرا سی، بابا جی بھڑک کے باہر آ گئی۔ اوہنے آکھیا، یا رب العالمین، میرا ایہدے وچ بسیرا نہیں ہو سکدا۔ کئی درویش آہندے نیں کہ ایہنوں 100 سال اگ چ پکایا، کوئی آہندا 300 سال پکایا۔ بہرحال جنا وی پکایا، پکا کے اللہ پاک نے آکھیا، ایہنوں لے کے آؤ فیر۔ اس ہیر نوں، اک ایڈی سوکھی تے کچی نہیں، ایہنوں بڑا پکایا گیا۔ دوسری وار جدوں لیاندا نا، تے حکم ربی سی، آکھیا ایہدے وچ